اس واسطے مسلمان یہ وقت ہے توبہ کرن دا. چڑیاں جدو کھیت چگ جان گیاں نا پھر پچھتان دا فائدہ نہیں. اج ساڈے کول وقت ہے. جس طرح پچھلے جو میں گیا سی نا کہ اج کھلے راہ بھی نے تے کھلے ساہ بھی نے. کھلے راہ بھی نے تے کھلے ساہ بھی نے. اج اساں رب دی بارگاہ توبہ کریے. اے دنیا دیاں بہاراں، اے لائٹاں، اے عمارتاں، اے سڑکاں، ہر شے انج رہن گیاں، بہاراں انج رہن گیاں، لیکن تساں اساں اس دنیا تے نہیں رہنا ہے. بڑے بڑے قبرستان کے اندر ایسے ایسے لوگ نے جڑے ترس رہے نے کہ مولا دوبارہ زندگی دے. اساں نماز جمعہ بھی وقت دے نال پڑھاں گے تے 5 وقت نماز بھی پڑھاں گے، لیکن رب فرما رہے ہیں نہیں. رب فرما رہے ہیں نہیں، وہ وقت چلا گیا. ہن چڑیاں کھیت چگ گئیاں نے، ہن پچھتان دا کہدا فائدہ. اج ساڈے کولوں کھلے راہ بھی نے تے کھلے ساہ بھی نے. آ جا میرے محبوب دے در تے، آ جا رب دے در تے. بزرگ فرماندے سن نا آ ونج مدنی دے در تے، لجپال ہے گھرانا، واقف ہے کل زمانہ. مدنی دے در تے آ گئے، بگڑی لکھاں بنا گئے. حبشی بلال وانگو رتبے لکھاں بدا گئے. بلال حبشی آئے نے، حقیقی سرداری لے کے ٹر گئے نے. ٹرے نے کہ نہیں ٹرے؟ مسلمان کنے سال ہو گئے نے بلال حبشی نو گئے نو، لیکن اج بھی دلاں دے بادشاہی میرے بلال حبشی نہیں چل رہی. چل رہی ہے کہ نہیں چل رہے؟ انج نہیں چلنی پئی کہ نہیں؟ اس واسطے حقیقی سرداری اور بادشاہی جڑی ہے نا وہ اولیاء اللہ دی ہے، صحابہ دی ہے، صلحاء دی ہے. تواڈی ساڈی نہیں. دھوکھا نہ کر. دھوکھا کریں گا مر کے قبر چ جانے تے چھوٹی جی میں جگہ